پڑھو، پڑھو، میں پڑھنا تے جو سلائی چلائی بیٹھے ہیں۔ صلوات پڑھو آل محمد دی۔ اللهم صل على محمد وآل محمد۔ اچھا جی، سعودی عرب دا مانگا تائی، اس اپنے سنگتی نوں دسیا۔ ایہہ موقع جیہڑا میں تہانوں سنانا ہے، موقع ہے مزیدار، علی دی شادی ہے، خوشیاں ہن چودھار علی، خوشیاں ہن چودھار، علی دی شادی ہے، موقع ہے مزیدار، علی دی شادی ہے۔ خوشیاں ہن چودھار، علی دی شادی ہے۔ اس منگت پچھیا، شادی ہے تاں کیہڑے علی دی شادی ہے؟ جیہڑی اس دے حق دے چ آ رہی ہے، او بی بی کون ہے؟ او اپنے سنگتی نوں تعارف کروا کے گل کیہڑی پیا آہدا ہے؟ اوں بہادر تے باغ دے مزدور دی شادی کیتی، اللہ امر تے مامور دی شادی۔ رچسوں اج سرکار علی دی شادی ہے۔ رچسوں اج سرکار علی دی شادی ہے۔ جگ تے پالن ہار علی دی شادی ہے۔ اس آکھیا تاں ٹھیک ہے، دسا دھیتے کون ہن تے پتریتے کون ہن؟ شادی والے گھراں دا تعارف کروا۔ او تعارف کروا کے گل کیہڑی پیا آہدا ہے؟ ایہہ تاں انہاں ماں والی تفسیر والے ہن، شادی والے اوویں گھر جاگیر والے ہن۔ ایہہ تاں انہاں ماں والی تفسیر والے ہن، شادی والے علم دی جاگیر والے ہن۔ ایہہ زبان حق دے وچ تاثیر والے ہن، شادی والے دوویں گھر تطہیر والے ہن۔ ایہہ زبان حق دے وچ تاثیر والے ہن، شادی والے دوویں گھر تطہیر والے ہن۔ ولیاں دے سردار علی دی شادی ہے، جنت دے مختار علی دی شادی ہے۔ ولیاں دے سردار علی دی شادی ہے، جنت دے مختار علی دی شادی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ایک اور قصیدہ پڑھ لو گا، جاپ کرو۔ میں ایک اور پڑھدا پیا، تہانوں یاد ہے۔ بلال، ہور اگاں بہو نا، میرے سندھ۔ شاباش، شاباش۔ ہے شادی سناواں میں، سہرا وی گاواں میں، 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 شادی سناواں میں، سہرا وی گاواں میں۔ رنگ بھریا ویکھنا ہے اج کیہڑا کیہڑا سڑیا، ویکھنا ہے اج کیہڑا کیہڑا سڑیا۔ نبیاں دے سلطان دی شادی دا شعر۔ نبیاں دے سلطان دی شادی تے باراتی کون آئن، جانجی کون آئن، کمی کون آئن؟ شعر پیا پڑھدا ہاں۔ آدم تے حوا ایندی جنج دے باراتی ہن، عیسیٰ موسیٰ یحییٰ تاں غلام ایندے ذاتی ہن۔ آدم تے حوا ایندی جنج دے باراتی ہن، عیسیٰ موسیٰ یحییٰ تاں غلام ایندے ذاتی ہن۔ ہیرے لٹائے، سونے ونڈائے، ہیرے لٹائے، سونے ونڈائے، سوہنا گھوڑی چڑھیا، نبی دا نکاح علی دے بابے پڑھیا۔ کیا بات، کیا بات۔ مہربانی۔ کیا بات۔ پہلی پہلی شادی ہے خدیجہ تے نبی دی، دوجی شادی مولا علی تے نبی دی دھی دی۔ پہلی پہلی شادی ہے خدیجہ تے نبی دی، دوجی شادی مولا علی تے نبی دی دھی دی۔ نوری نوری دھاگا، نوری نوری دھاگا، انعاماں دا پھل سر وچ جڑیا، سہرا پا کے آ نبی دے ویہڑے وڑیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ہور کوئی قصیدہ پڑھیے چا؟ اک ہور پڑھو۔ آہ پتہ تہاڈا اک۔ اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے۔ خم غدیر دے میدان تے جدوں واپس حاجی ولے تے جبریل علیہ السلام نازل ہوئے تے اللہ دا پیغام نبیاں دے سلطان نوں سنا کے گل کیہڑی آکھی اے؟ اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے، اے سواریاں رکا لے تے سواراں نوں لہا لے۔ سارے حاجی تے صحابی اک جگہ تے بلا لے، سارے حاجی تے صحابی اک جگہ تے بلا لے۔ تیرے پیراں تلے منبر پلان ہووے گا، او تیرے پیراں تلے منبر پلان ہووے گا۔ اوئے تے میرے خلیفے دا اعلان ہووے گا، خلیفے دا اعلان ہووے گا۔ جدوں اللہ دا حکم آیا، نبیاں دے سلطان عرض کیتی، پالن والا، اعلان تاں میں کرینداں، اعلان تاں میں کرینداں، مگر جیہڑے میرے نال ہن، انہاں نوں توں ہی جاندا ہے تے میں ہی جانداں۔ ماشاءاللہ۔ ایہہ اتھائیں لڑائی پوسی۔ لا الہ الا اللہ اوکھا منوایا ہے، محمد رسول اللہ جیویں منوایا ہے، توں وی جاندا ہے تے میں وی جانداں۔ علی ولی اللہ تے لڑائی پوسی، جنگ ہوسی، خون ریزی ہوسی۔ اعلان میں کرینداں مگر لڑائی ہوسی۔ قدرت دی آواز ہے، میرا سوہنا محمد، گھبرا نہیں، پریشان نہ ہو، میں تیرے نال ہاں۔ میں حفاظت کریساں تینوں، شر توں بچیساں، جیہڑا بولے تیرے اگوں تیرے سامنے مریساں۔ میں حفاظت کریساں تینوں، شر توں بچیساں، جیہڑا بولے تیرے اگوں تیرے سامنے مریساں۔ جیہڑا جیہڑا اس گلوں پریشان ہووے گا، جیہڑا جیہڑا اس گلوں پریشان ہووے گا، میرے ہتھوں احسان ہووے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ دعا منگا۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ مالک اللہ، ساڈی قلیل جیہی عبادت اپنی بارگاہ وچ قبول فرما۔ مولا، اپنی عزت دے واسطے ساڈی عزتاں محفوظ فرما۔ مولا، اپنی عزت دے واسطے ساڈے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ مولا، ساڈے گھراں وچوں سختیاں، مصیبتاں، پریشانیاں، بیماریاں دور فرما۔ مولا، اپنی عزت دے واسطے صدقہ پنجتن پاک دا حاضرین محفل دے تمام گناہان صغیرہ و کبیرہ معاف فرما۔ مولا، حاضرین نوں گناہاں توں بچا، نیکیاں دی توفیق عطا فرما۔ مولا، علی بادشاہ دی عزت دے واسطے، علی بادشاہ دی عزت دے واسطے مالک اللہ، اج دے نیک دن دا صدقہ اساں سارے نیک لائق بنا۔ پنج وقت دا پکا تے سچا نمازی بنا، عبادت گزار بنا۔ مالک اللہ، اپنی عزت دے واسطے صدقہ پنجتن پاک دا بے اولاد مومنین نوں اولاد نارینہ عطا فرما۔ میرا اللہ، مومنین دے نکاح کروا۔ میرا اللہ، اج دے نیک دن دا صدقہ، جناب رباب دی خالی جھولی دا صدقہ، مالک اللہ، خصوصاً میرے چاچیاں نوں فرزند عطا فرما، میرے ماموں نوں فرزند عطا فرما۔ مالک اللہ، بھائی چاند شاہ دی جھولی آباد فرما، بھائی انصر شاہ، بھائی بخشش شاہ نوں میرا اللہ ماتمی فرزند عطا فرما۔ اپنی عزت واسطے مالک اللہ، صدقہ پنجتن پاک دا بیمار مومنین نوں شفا عطا فرما۔ مالک اللہ، خصوصاً جناب سجاد علیہ السلام دی بیماری دا صدقہ میرے والدین نوں صحت شفائے کلی عطا فرما۔ مالک اللہ، اپنی عزت دے واسطے بابا باقر حسین نوں صحت عطا فرما۔ مالک اللہ، پریشان لوگاں دی پریشانیاں دور فرما۔ تنگ دست مومنین دی تنگ دستیاں دور فرما۔ بے گناہ قیدیاں نوں قیدوں رہا فرما۔ مسلمانان عالم دی حفاظت فرما۔ مقامات مقدس دی حفاظت فرما۔ مالک اللہ، اپنی عزت و جلال دا واسطے فلسطینی مسلماناں دی مدد فرما۔ مالک اللہ، صدقہ پنجتن پاک دا خاندان تطہیر دی عزت و عظمت دا واسطے اے ISO دے زیر اہتمام پروگرام کیتا گیا ہے۔ مالک اللہ، ISO دے نوجواناں نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ مالک اللہ، اپنی عزت و جلال دے واسطے انہاں نوں نیک بنا، لائق بنا۔ مالک اللہ، اپنی عزت و عظمت دے واسطے انہاں نوں ہر میدان اور امتحان چوں کامیابیاں عطا فرما۔ مالک اللہ، محمد و اہل بیت محمد دی عزت دے واسطے صدقہ پنجتن پاک دا، محمد و اہل بیت محمد دا صدقہ میرا اللہ، چاچے ثمر عباس نوں صحت عطا فرما۔ مالک اللہ، محمد و اہل بیت محمد دی عزت دا صدقہ، دلاں دے راز جانن والی ذات میرا اللہ، میں جیہڑیاں دعاواں منگیاں تے جیہڑیاں نہیں منگ سکیا تے مومنین دلاں چ رکھدے نے، مالک پوریاں فرما۔ مولا، جو منگے عطا فرما، جو نہیں منگ سکے تے ساڈے واسطے بہتر ہے عطا فرما۔ مالک اللہ، محمد و اہل بیت محمد دی عزت دے واسطے صدقہ پنجتن پاک دا ساڈے 12ویں مولا دا جلدی ظہور فرما۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الكرب وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد، وعجل فرج قائم آل محمد. نعرۂ حیدری۔ محمد و آل محمد دے دشمناں تے لعنت۔